او ایتھے۔ کتھے؟ آ، ایہیں کہیں نہیں۔ کتھے گئی ہے؟ اگاں، اگاں، آئی، آئی، بننا تنے، بھجو، بھجو اگاں۔ پر دھیان رکھیا، کسے نوں وڈھ نہ لے، اگے بھرجائی نوں وڈھ لیا سوں۔ تے مینوں چکدا ہی ہول ہے، جتنا تائیں اینوں مارنا نہیں نا، کوئی چک کے چ نہ بندہ ساڈا۔ اک واری امدی تے ہے، ہتھیں تے چڑھدی۔ مک لینے آں اوہدے نال۔ بھجا بھجا کے تھکا چھوڑیا سوں۔ اوئے ہوئے۔ او کی رولا ای تے کینے بنا ہے؟ بڑے اک ایتھے کتی ہلکی ہوئی ودی ہے۔ ہاں۔ اس بھرجائی نوں وڈھ لیا ہے۔ او کتی ہے میری۔ اچھا۔ اوہدے لاگے نہیں جاونا، میں اونوں ہن ٹانگے لا آیا۔ ہلکی ہوندی تے مینوں کوئی نہ آکھیا۔ بڑیا بھرجائی نوں وڈھیا سوں، میں آپ اکھیں نال سوں، ہن تائیں چک چک کے تے پھدیندی نہیں پئی ساڈے کول۔ تیری مہربانی، تسی جاؤ، تسی کتی میری کوئی نہ، جا۔ کمال ہو گئی بھائی۔ چگلاں جئیاں بھائی، کتی دے مگر لگ گئے۔ پتہ ہی او میں کیڈی شوق دی رکھی ہوئی ہے۔ میں او بھائی کائی دے مارن دے، جاؤ، دفع ہو جاؤ۔ السلام علیکم۔ اوئے ہوئے، کائی نہ پچھ بیلیا۔ وعلیکم السلام، کی حال چال ہے؟ الحمدللہ، ٹھیک ہے۔ خیر ہے اللہ دی، ٹھیک ٹھاک۔ بڑا یار دکھ ہویا، سنیا یار تیری جی ہاں۔ تے او کی سسٹم آئی، تے اودے گھرے نوں کی گئی ہے، ایویں او وی بھمدی ودی رہندی آئی اودے بنے آل۔ او گوہا تھپن گئی ہے۔ اچھا۔ کیونکہ اودے مال شال اس نہ بدھو۔ پوزیاں چاون گئی اسی۔ او گوہا تھپن گئی ہے تے او پتہ نہیں کدوں کتی نوں تقدیر چ آیا ہے۔ اچھا۔ او بھائی اس وڈھ لیا ہے۔ اچھا۔ مڑ جناب عالی مینوں لگا 10-15 منٹ بعد پتہ۔ ہاں۔ مڑ بال آیا، اس میں سدیا، سد کے اس آکھیا اتھے ڈٹھی پئی ہے۔ اچھا۔ مڑ اسی گئے آں، اونوں چا آیا، چا کے لے گئے سول ہسپتال ہی، کہ نہ سالے پہنچے جو راہ چ ہی۔ تے او کتی ہائی کس دی؟ کتی ہائی چانن صاحب دی۔ اچھا جی۔ ہاں۔ او محمد خان چانن۔ محمد خان چانن صاحب۔ اچھا۔ کتی اس دی آئی۔ مہربانی جیہڑا تساں دسیا، ٹھیک ہو گیا؟ خیر ہووے جی، خیر ہووے۔ ٹھیک ہو گیا بھائی، اللہ خیر کرے۔ اینوں کی لوڑ ہے؟ پتہ نہیں، ہن اللہ بہتر جاندا ہے۔ او تاں ہے وی ہلکی، اے ہلکی کتی نوں کی کروں؟ پتہ نہیں کوئی آپ، اے ہن اینوں پتہ، سانوں اچھا لا جاوے، ساڈے کولوں تاں نکلدی ہے۔ کیا حال ہے؟ شکر الحمدللہ، دعائیں۔ ٹھیک ہو جی؟ بچے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ او کتی دا سنیا ہے تہاڈے کولے کتی کھلی ہے۔ ہاں، ہے۔ او دیہاڑی ساری چاہیدی ہے۔ نہیں، کتی نہیں ملے۔ مہربانی کر تے سانوں میں بڑی شوق دی رکھی بڑی ضرورت ہے۔ اچھا، دیہاڑی نوں دیندا تے ایویں 2-3 گھنٹے۔ بھائی، میں منٹ ہی نہیں دیندا کتی۔ اسی تاں سنیا ہے او بڑی ہلکی ہوئی ودی ہے تے یہ تے وہ تے۔ چوالا نہ مارو، کتی دا ناں نہ لے کہ ہلکی ہو گئی۔ نہیں، او تاں اس بڑے لوکاں دی جان کیتی کھلوتی ہے تے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ماں صاحب۔ خیر ہووے شالا۔ ملک جی۔ ہور جی خیر ہے، ٹھیک ہے، صحت وی ٹھیک؟ الحمدللہ، دعائیں۔ تسی وی کسے پرسنل گپ شپ وچ بیٹھے ہوسو۔ جی ہاں۔ تے کم میں چاچا تیرے نال کدی نہیں پیا، تے اج کم بڑا چوٹیاں دا پائے گیا۔ ہور کیا، خیر دا ہووے۔ جے کریں ہی سہی تاں میں آنا مڑ توں کریں ہی نہ تے مڑ ایویں بھائی فائدہ۔ کرن دا ہویا تاں میں جند حاضر کر دیساں۔ گل اے بھائی، دو اک دے کتی نوں دیندا۔ آئے ویندا پیا۔ جی ہاں۔ یہ سارے کتی لین آئے بیٹھے نے۔ ہاں؟ ہاں۔